جی السلام علیکم friends, welcome to our YouTube channel Punjabi شوق۔ جس طرح کہ دوستاں ویراں نے پچھلی ویڈیو دیکھیا ہونا کہ اسیں اپنا فیصل آباد توں نکلے سی تے ایس ٹائم اسیں موٹروے اتر کے نال ہی PSO دے پمپ تے آں تے ڈاگ لے کے جناب گلٹیر امجد بھائی واسطے پہنچ گئے آں۔ پچھے تہانوں GT road مین نظر آ رہیا ہونا تے انتظار کر رہے آں بھائی دا، اوہناں دے آ رہے آ جناب۔ اسیں لے کے جانا اٹک۔ ایہہ جی اوہناں دا موتی گڈی دے وچ آ تے موتی لے کے اسیں ایس ٹائم اپنا پہنچ گئے، پنڈی روڈ دے اپر کھڑے آں۔ پنڈی تے پہنچ گئے آں، اگے پتہ نئیں کیہڑا اٹک پشاور، پشاور روڈ۔ پشاور روڈ، پشاور ٹیکسلا، اسیں ایدھرلی سائیڈ تے اسیں جانا ہیگا وا۔ کوشش کردے آں کہ جی سانوں موٹروے والی جس طرح نزدیک ہووے، چنگا ہووے، ایدھر نکل جانا تاکہ ٹائم بچے تے ٹائمو ٹائم واپسی گھر پہنچیے۔ تے السلام علیکم۔ ٹھیک اے۔ تے اوہناں دے بھائی جدوں حوالے کراں گا، اوہ وی ویڈیو بناواں گا، تہانوں چیک کراواں گا۔ تے آ رہے نیں، 10 منٹ دا کہیا سی، ہن ویکھو کنا ٹائم لگ جاندا ہیگا۔ تے اسیں ایہہ کراؤنا تے بھائی نوں گھر کوئی سیگا۔ بہرحال فیر میں کہیا چل یار اسیں جانا تے ہے ہی آ۔ اسیں جانا سیگا، اک میلانائز فیمیل لینی سی اگے اٹک والی سائیڈ تے، تے اوتھوں فیر جاندیاں رستے چ میں کہیا نال لے جاندے آں، چلو اوہناں نوں بھائی نوں پکڑا دیاں گے فیر۔ تے آ رہے آ بھائی، جس طرح پہنچدے آ جناب ویڈیو بنا کے دکھاواں گا، اوہناں دے حوالے کراں گا۔ حالانکہ اوہناں نے اپنے بھائی نوں دسیا تاں نئیں ہیگا کہ اسیں پرچیز کیتا وا، کیونکہ اکثر باہرلے بندے جیہڑے نئیں دسدے ہیگے، کیونکہ لوک سمجھدے کہ یار تسیں اینے مہنگے جانور خریددے او، کردے او، ہر کسے دا اپنا معاملہ ہوندا۔ تے ایس کر کے میں کہیا کوئی گل نئیں، اسیں اوہناں کول ذکر ہی نئیں کرنا ہیگا، اسیں صرف حوالے کرنا وا۔ چھوٹا جیہا ویڈیو کلپ بنا دینا کہ بھائی جیہڑا دوستاں نوں چیک کروا دئیے کہ جناب اسیں جیہڑا چیز لے کے آئے آں فیصل آباد توں۔ ایس ٹائم اسیں اپنا اسلام آباد راولپنڈی پہنچ گئے آں جی۔ تے اوہناں دے بھائی جدوں حوالے کراں گے، تہانوں وی چیک کرا دیاں۔ ویڈیو نوں اینڈ تک دیکھو، جیہڑے دوست نویں نیں چینل سبسکرائب کر دیو، ویڈیو نوں لائک، شیئر، کمنٹ ضرور کریو۔ ملدے رہواں گے اچھی اچھی ویڈیو لے کے۔ ایدھروں لاؤ، ایدھروں لاؤ۔ آہو، ایدھر والا۔ ایدھر جی۔ ویکھ کے، ویکھ کے، پیر تے لگ جانے اودھر۔ ہے کوئی زیادہ نہیں ہے۔ نہیں، نہیں۔ رسی پکڑ لو۔ پرے لے جاؤ، اودھر لے جاؤ، اودھر کر لو۔ ہاں، اودھر پرے کر، شاپ شوپ کر دیا۔ بابا، ایہنوں کڈھنا چھوٹی نوں کہ رہن دئیے؟ لو جناب، ایہہ چیک کر لو۔ ایہہ شکاری اسیں جناب۔ نہیں، گڈی دا دھیان کرو تے میں ٹھیک ہو گیا جی۔ امجد بھائی، آہ تہاڈے بھائی نیں جناب، ایہناں دے اسیں حوالے کر دتا جے پنڈی، ٹھیک ہے جی، 26 نمبر تے۔ چلو جی، اللہ اللہ تے خیر صلا۔